ایک واقعہ اپنی کتاب لکھے نے جو دو سکے بھرا ہن انہیں دی آپس وچ بڑی محبت تھی. جو ہی جوان تھے زندگی دی رفتار وچ اگو ودھے جی میں آج کل سارے مسئلے ہوندے زمینیں دے مسئلے جائیداد دے مسئلے روٹی پانی دے مسئلے اساں ایک میرا جھڑے لا بانو 7 سال 8 سال تھی وینن پتر پیو نال نہیں ہلیندا پیو پت نال نہیں ہلیندا سکے بھرا ایک میرا چہرہ دیکھن پسند نہیں کریندے کیوں جائیداد دے مسئلے زمین دے مسئلے جو بزرگ سمجھن دو بھرا ہن جن دی آپس وچ بڑی گہری محبت تھی. جو ہی جوان تھے کہ انہیں آپس ایک میں نفرت ود گئی بغض ود گیا. چھوٹے بھرا دا مطالبہ جو وڈا بھرا ادھی زمین میکو دیوے یا ساری زمین میکو دیوے وہ جو وڈا بھرا ہے نا وہ جی میں چھوٹا بھرا آدھا ہر شہوں کو لکھ دیندا ایک جی ہارے ہوندے گھر والے تنگ آتے ہوں کو پوچھے نے جو وڈا بھرا تھا تو آئی لیکن ہر شے اپنے چھوٹے بھرا کو لکھ دیتی ہر آنکھن ہونا مننی وجہ کیا ہے ان کو دردی کیا ہے تو وڈا بھرا کیا وہ کیا مسئلہ ہے کوئی خبر نہیں آج میں اپنے چھوٹے بھرا نال ان دنیا دی چیزیں دی خاطر لڑ کھڑا مخالفت کر سکاں اکھے میں کو ایتا دسا زندگی دا کوئی پتہ نہیں آج یا کل میں کو تا پتہ نہیں جو چھوٹا بھرا میرا جنازہ پڑھے سا یا میں اپنے چھوٹے بھرا دا جنازہ پڑھے سا کوئی پتہ نہیں کہندی زندگی دی شام کینجے ویلے تھی ونے زندگی دی روشنی کینجے ویلے ختم تھی ونے وہ ہر شے اپنے بھرا کو دیندے آیا لیکن الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اتاسا سمجھ دوں جو موت صرف بڑھے پہ چاونی ہے موت تک کئی وقت نہیں موت جوانی وچ بھی آ سکتی ہے موت تک کئی ویلے آ سکتی ہے. آخر وقت آ گیا وڈا بھرا ہر شے پر چھوٹے بھرا کو لکھ دیتو لیکن جنہ ڈر ہا موت آ گئی تے وڈا بھرا ہی دنیا تو رخصت تھی گیا. اور بزرگ فرمیندن 1 سال دے بعد میں جو قبرستان گیا وہ چھوٹا بھرا اپنے وڈے بھرا دی قبر تے بیٹھا تے اندے اکھیں چو ہنجو ڈھانا پیان تو تھا رو تے آدھا بیٹھا اے بھرا چاہے میری ساری زمین گھر بار تو گھن لیکن ایک دفعہ میرے کو اپنا چہرہ تا دکھا جا ایک دفعہ اپنی شکل تا دکھا جا. جو بزرگ فرمیندن میں ہندے نال بہتے ڈٹھم ہوندے حال ہوندے اکھیں چو ہن نہ رک دیاں تے میں کو آکھم کاش جڑے زندہ ہا تے کو اونجھے ویلے یہ گال سمجھ آ ونیا زندگی دنیا دی فانی چیزیں دی خاطر اتنی دل وچ نفرت پیدا نہیں کھڑیندی. اج زندگی دا کوئی خبر نہیں اج تیرا بھرا رخصت تھی گئے اج تو ہندی قبر تے ونتے بیٹھی زیادہ بیٹھی کاش تو ساری زمین گھن تے ایک وقت میرے کو اپنا چہرہ چا دکھا. تو میرے دوستو اے ایک نصیحت ہے اسا ایک بنا اتنی نفرت کرے نو اتنا بغض رکھے نو لیکن خواجہ سیف میں نفرت یہ کے تک چل سے اے نفرت دے بازار کے تک گرم ہو سن. خواجہ سیف فرمیندن خاک دے وچ تھی خاک ویسوں رہ ویسن قبران دے ایرے خاک دے وچ تھی خاک ویسوں رہ ویسن قبران دے ایرے غلام فرید مرن دے بعد مقویسن جھگڑے چھے. بس جنازے دی پہلی صف وچ دشمنی کھڑا ہو سے اپنا ہی کھڑا ہو سے. تو میرے